پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نعمت اللہ علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے دیکھ کر جہان نے کہا دیکھ کر جہان نے کہا مصطفیٰ کے عین آ گئے دیکھ کر جہان نے کہا مصطفیٰ کے عین آ گئے علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے پیارے سینو نواسینو چمیا حضور نے پیار سے نواسے انو چمیا حضور نے خود شاہ کونین آ گئے فاطمہ کے چین آ گئے علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے سنیاں دے پیر آ گئے لجپال حسین آ گئے سنیاں دے او پیر آ گئے سنیاں دے او پیر آ گئے لجپال حسین آ گئے علی کے گھر حسین آ گئے فاطمہ کے چین آ گئے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد 5 شعبان المعظم اور جمعۃ المبارک دا دن ہے آج دے دن امام علی مقام سید الشہداء حضرت سیدنا مولانا و اولانا حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ السلام دی ولادت پاک دا دن ہے تو آج انشاءاللہ
اج دے دن ہی حضرت امام حسین اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے سن تے اسی اج حسین دی ولادت ہی بیان کران گے. اج حسین حسین کران گے, حسین دی ولادت با سعادت جو کہ کران گے انشاءاللہ العزیز. قرآن مجید فرقان حمید دی آیات تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ نے فرمایا کہ اے نبی دے گھر والےو اسی ارادہ کیتا ہے کہ تہاڈے تو ہر پلیتی نو دور کر دیتا جاوے, ہر پلیتی نو تہاڈے تو دور کر دیتا جائے. اللہ نے کسے دنیا دے وچ کسے گھر دی ذمہ داری نہیں اٹھائی. جدو نبی دے گھر دی باری آئی تے فرمایا اسی تہاڈے گھر تو ہر پلیتی نو دور کر دیواں گے. دنیا دے وچ ہر بندے نو حکم ہے کہ اپنے آپ نو بھی پلیتی تو دور کرے, اپنی اولاد نو بھی, اپنے گھر نو بھی ہر پلیتی تو پاک رکھے. تے جدو نبی دے گھر دی باری آئی اللہ نے اے نہیں فرمایا کہ محبوبہ کہ تسی اپنے گھر نو پاک رکھو. اللہ نے فرمایا کہ تہاڈا گھر اسی صاف رکھاں گے, تہاڈا گھر اسی پاک رکھاں گے. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. ہر پلیتی والے نو یعنی کہ ہر بندے نو حکم ہے کہ خبردار پلیتی دے نیڑے نہیں جانا. حاجی نو حکم ہے کہ پلیتی دے نیڑے نہیں جانا. حاجی نو حکم ہے پلیتی دے نیڑے نہیں جانا. نمازی نو حکم ہے پلیتی دے نیڑے نہیں جانا. تے نبی دی آل دی جدو واری آئی نا تے اللہ نے فرمایا خبردار اے پلیتی تو محمد دی آل دے نیڑے نہیں جانا. ہر کسے نو اے حکم ہے کہ پلیتی دے نیڑے نہ جائے. جدو حضور دے کرانے دی واری آئی تے اللہ نے پلیتی نو کیا کہ خبردار حضور دے کرانے دے, محمد دے کرانے دے نیڑے نہیں جانا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ نے فرمایا کہ اسی ارادہ کیتا ہے انما یرید اللہ, اے نبی دے گھر والے تہاڈے تو ہر پلیتی نو دور کر دیتا جاوے. ہن پڑھیے قرآن, بول ذرا سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا. پروردگار نے ارشاد فرمایا اے غیب دی خبر دینے والے نبی اسی تانوں شاہد بھی بنایا, مبشر تے نذیر بھی بنایا. اسی تانوں اللہ والو دعوت دین والا داعی اللہ بھی بنا کے بھیجے آئے. اللہ نے فرمایا ماں زاگ دے نینا والے اسی تانوں سراج تے منیر چمکن تے چمکان والا سورج بھی بنا کے بھیجے. اللہ نے فرمایا سونیا تانوں دعوت دین والا بنایا ہے, شیطان میرے بندیاں نو اغوا کر کے لے گیا. اللہ نے فرمایا وَيُزَكِّيهِمْ دیا شانہ لے کے گیا ہے, میرے بندیاں نو پاک کر. نبی نے عرض کی تھی یا اللہ میں دن بھی تیرے بندیاں نو پاک کرانگا, میں تے رات بھی تیرے بندیاں نو پاک کرانگا. یا اللہ میرے گھر والے دی فکر کون کرے گا. اللہ نے فرمایا سونیا اپنے گھر دی فکر نہ کری, تو میرے بندیاں نو پاک کر, تیرے گھر والیاں نو میں پاک کر دے. فرمایا کہ میرے بندیاں نو پاک کرنا سونیا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. تیرے بندیاں دی تیرے گھرانے دی ذمہ داری میرے کول ہے. وَيُزَكِّيهِمْ دے شانہ لے کے گیا ہے, میرے بندیاں نو تو پاک کر تے تیرے گھر تو ہر پلیتی نو میں دور کر دیواں گا. اللہ نے اپنے محبوب دے گھر دی ذمہ داری اٹھائی. فرمایا کہ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اسی ارادہ کیتا کہ تہاڈے تو ہر پلیتی نو دور کر دیتا جائے. ایک عظمت والا بندہ ہوئے نا کسے گھر دے اندر, ایک عظمت والا بندہ ہوئے تے انہاں نو علاقے دے وچ ڈیل کوئی نہیں ہوندی. کسے دے گھر تے وکیل ہوئے, جج ہوئے, کوئی پولیس والا ہوئے, وہ کہندا مینوں علاقے وچ ڈیل کوئی نہیں, میرے گھر دے وچ وکیل واسطہ ہے, ساڈے خاندان دے وچ وکیل ہے, جج ہے, پولیس والا ہے. یار کسے
پورے فیملی دے اندر پورے گھرانے دے اندر یہ پوری برادری دے اندر ایک جڑا عظمت والا بندہ ہوئے تے سارا خاندان فخر کردا ہے کہ اس خاندان دی میں شان کی بیان کرا جڑے سارے ہی عظمت والے نے جڑا سارا گھرانہ ہی عظمت والا ہے اس بات سے عاشق بول کے کہندا کہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ بڑا الورا ہے اللہ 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 نبی کا گھرانہ یہ گھرانہ بڑا الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے ایک عظمت والا ہوئے تے سارے نو فخر ہوندہ ہے تے جتے سارے عظمت والے ہون تے مشکل کشا ہون جتے سارے مشکل کشا ہون انہاں دی عظمت نو کون بیان کر سکتا ہے گرامی قدر حضرات شہزادہ امام علی مقام حضرت سیدنا مولانا و اولانا حضرت سیدنا امام حسین علیہ السلام اپنی ماں دی گودی دے وچ جدوں تشریف لے آن لگے نا اس تو پہلے حضور آقا علیہ السلام دی چاچی جان جنہ دا نام ہے حضرت ام فضل آپ فرماندیاں نے کہ میں ایک رات نو خواب ویکھیا ام فضل کون نے یہ حضور دی چاچی جان نے جدو بھی نبی پاک دوپہر دے ٹائم تے آرام کرنا ہوندا سی نا تے حضور اپنی چاچی دے کول جانا تے جا کے اپنی چاچی دے گودی دے وچ سر رکھ لینا اپنی چاچی دی گودی دے اندر حضور سر انور رکھ کے لیٹ جانا تے اس چاچی نے کدی حضور دیاں زلفاں دے وچ ہاتھ پھیرنے تے کدی اکھیاں وچ سرما پانا حضور نال پیار کرنا کدی کملی والے دے متھے نوں چومنا حضرت ام فضل فرماندیاں نے کہ ادھی رات دا ویلا میں راتوں رات لیٹی نا عشاء دی نماز پڑھ کے تے آپ فرماندیاں نے کہ میں لیٹ گئی تے میں ایک خواب ویکھیا کہ وہ خواب بڑا ہی ڈراونا ساری رات میں وہ خواب ویکھ کے نہ ڈردی رہی فجر دی نماز دا ویلا ہویا کہ حضرت ام فضل فرماندیاں نے کہ میں ٹردی حضور دی بارگاہ دے وچ آ گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سلام پھیریا کہ صحابہ دی طرف اپنا ودوہا دا چہرہ کر لیا اچھا بولو سبحان اللہ حضور نے صحابہ دی طرف اپنا چہرہ کر لیا کتنا مقدرہ والے صحابہ نے جڑے عبادت خدا دی کر دینے تو زیارت مصطفیٰ دی کر دینے کتنے مقدرہ والے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز پڑھائی حضور نے جڑے والے صحابہ والے منہ کر لیا حضور نے دیکھیا کہ میری چاچی جانے آئیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی چاچی دے کولے آئے حضور نے فرمایا چاچی جان خیر آج صبح میرے کولے کدھر آئیاں عرض کر دیا نے سونے آج راتی میں کہ خواب ویکھے آئے سونے بڑا ہی ڈرونا خواب ہے نبی پاک نے فرمایا چاچی جان خواب سناؤ میں تواڈے خواب دی تعبیر دساں گا چاچی نالے گھبرائی جا رہی ہے نالے کہندی ہے سونے بڑا ہی ڈرونا خواب ہے حضور نے فرمایا چاچی جان ذرا خواب دا سناؤ حضور نو خواب سنا رہی ہیں حضور نالے خواب سن دین نالے مسکرائی جا رہے حضرت ام فضل نے عرض کی سونیا میں ساری رات خواب وے کے ڈر دی رہی ہوں تسی خواب سن کے مسکرا دے جے کہنے لگی سونیا میں راتی خواب ویکھیا ہے تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گودی دے وچ آ گیا حضور نے خواب سنیا حضور مسکرائی جا رہے حضور نے فرمایا چاچی جان جدو تسی خواب دی تعبیر سن لی ہے پھر تسی بھی مسکرانا ہے عرض کی دی سونیا خواب دی تعبیر کی ہے فرمایا کہ خواب دی تعبیر ہے اللہ میری بیٹی نو بیٹا دے گا محمد جسم دا ٹکڑا ہوئے گا تو ہاڑی گودی چ پل کے جوان ہوئے
فرمایا کہ تہاڈی گودی دے وچ پل کے جوان ہوئے گا. فرمایا کہ محمد دے جسم دا ٹکڑا ہوئے گا تے تہاڈی گودی وچ پلے گا تے جوان ہوئے گا. حسین آئے نہیں تے بشارتاں پہلے آ رہی ہیں. کسی صحابی نے نہیں کہا کہ سونیا تہانوں کیویں پتہ لگیا کہ پتر ہی آونا ہے؟ یہ تو رب جاندا ہے, یہ اللہ ہی جاندا ہے. صرف تہانوں کیویں پتہ لگیا؟ اللہ تو سوا کوئی اس چیز نو جان ہی نہیں سکدا. وہ چلے ہو اج تا مشین پہ دس ڈاکٹر والی کہ پتر ہے کہ دھی ہے کہ پتر منڈا ہے, تو نبی دے علم تے شک کرنا ہے؟ اج تا 3 مہینے دا بچہ ماں دے پیٹ دے وچ ہو جاوے تے مشین پہ دس دی کہ کی جمنا ہے, تے نبی نو نہیں پتا ہے؟ وہ مشین دس سکدی اج دی, تے کملی والے دی نگاہ نہیں دیکھ سکدی. تینوں مشین تے اتنا یقین ہے, جندا کلمہ پڑھیا اون تے یقین ہی کوئی نہیں ہے. جندا تے کلمہ پڑھیا, جس محبوب دا کلمہ پڑھ کے اپنے آپ نو مسلمان کہلانا, اس نبی دی شک کرنا ہے نگاہاں تے. اج دی مشین دس دی ہے کہ بچہ ہے کہ بچی ہے, تے کملی والے کیویں نہ دسن آئے؟ او جڑے صحابہ سن نا, او اج دے دور دے تین بندے تے نہیں نہ سن. وہ تو جیڑی زبان دے وچوں گل نکلدی سی فوراً اس نو قبول کردے سن, اس دی تصدیق کر لیندے سن. یہ اج دے لوگ نہیں سن فتوے منگن والے, تے اج دے لوگ نہیں سن جڑے حضور دے دین نو شک و شباب دے وچ پائی پھردے نے کہ ایس چیز نو مننا ہے تے اس چیز نو نہیں مننا. جو کچھ کردا اللہ کردا, ہاں اللہ ہی کردا ہے. تے اللہ چاہندا تے پھر اپنی پہچان خود کرا لیندا. تے جدو اللہ دی اپنے پہچان دی واری آئی تے اللہ نے اپنے محبوب نو بھیجیا. اللہ نے فرمایا کہ محبوبہ جاؤ نا ذرا میری زمین تے میری پہچان کراؤ جا کے. اللہ نے تے اپنی پہچان اپنے محبوب تو بغیر نہیں کروائی, تے تو اپنی پہچان حضور تو بغیر کیویں کروا لینا ہے؟ جڑا محمد عربی دا سچا غلام ہوئے نا, جڑا حضور دا کلمہ پڑھن والا ہوئے, وہ کدے بھی شک نہیں کردہ ہوندا حضور دی نگاہ تے, حضور دی ٹور تے, تے حضور دی بولی تے, کدے بھی نہیں. تو چاچی بھی اتنی پکی سننی ہے, انہوں پتا سی کہ جو انہوں نے کہہ دیتا نا وہ ہو جانا ہے, جو انہوں دے لبا دے وچوں نکل گیا ہے. کیونکہ صحابہ دا کیتا ایسی کہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے, قرآن ساڑھے نبی دی, سارے مل کے پڑھئے ساڑھے نبی دی, تے قرآن ساڑھے نبی دی, 5 واری پڑھنا ہے ساڑھے نبی دی, ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان, ساڑھے واسطے قرآن کی سے ہو رہی دا بیان چنگا لگے گا, ہی نہیں کی سے ہو رہا بیان چنگا لگے گا, ہی نہیں ساڑھے نبی دی. یہ جڑے ساڈے اج دے لوگ نے نا, جڑے شک و شباب دے وچ پے نے, انہاں دا عقیدہ اے نہیں دا, اے صحابہ دا عقیدہ ہے. جڑے ہر وقت کہندے سن کہ بس ساڈے نبی دی زبان ہی ساڈے واسطے قرآن ہے. اے انہاں دے عقیدے تے میں گفتگو کر رہا, انہاں دے عقیدے تے میں شعر پڑھیا, انہاں دی محبت دے اندر. کسی صحابی نے اعتراض نہیں کیتا, سارے صحابہ فجر دی نماز پڑھ کے حضور دی بارگاہ دے وچ حاضر نے. کسی نے اعتراض نہیں کیتا کہ یا رسول اللہ پتر ہونا ہے تے تہانوں کیویں پتا؟ کیوں؟ انہاں صحابہ نو پتا سی کہ ساڈے نبی یہ بھی جاندا ہے کہ اسی رات نو کھادا کیے تے رکھیا کیے. حضرت عیسیٰ علیہ السلام فرماندے ہوندے سن, میری امت قرآن کہندا ہے. حضرت عیسیٰ علیہ السلام جدو اپنی قوم دے کولے بیندے سن نا, تے آپ فرماندے ہوندے سن, میری قوم مینوں پتہ ہے تسی گھروں کی کھا کے آئے ہو, رات نو تسی کی کھادا ہے تے میں جاننا. تے عیسیٰ علیہ السلام تے معراج دی رات نو تواڈے تے میرے نبی دے مقتدی نے, تے جے مقتدی دی اکھ دا اینا کمال ہے تے پھر امام دی اکھ دا کنا کو کمال ہوے گا. جے مقتدی گھر دے وچ ویکھ سکدا کی رکھ کے آئے ہو تے کی کھا کے آئے ہو, تے امام الانبیاء نو نہیں پتا؟
گرامی قدر حضرات ایتھے اس تے گفتگو کران گے انشاءاللہ العزیز کس جمعے دے اندر کہ حضور دی اکھ دا کمال کی ہے. گرامی قدر حضرات ہن حضرت امام حسین علیہ السلام اپنی ماں سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی گودی دے وچ تشریف لے آئی ہیں. امام حسین تشریف لے آئے. حضور نو پتہ چلیا, حضور آ گئے. حضور نے ویکھیا کہ حضرت ام فضل دی گودی دے وچ امام حسین نے. حضور نے فرمایا چاچی دسو گالو سچ ہوئی ہے کہ نہیں جڑی میں آکھی سی؟ کہ حضرت ام فضل عرض کر دے نے سونیا تہاڈی کیڑی ہے جڑی رب نے پوری نہ کیتی ہوئے؟ تہاڈی کیڑی گل ہے جڑی رب نے پوری نہ کیتی ہوئے؟ گرامی قدر حضرات سیدنا امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام جدو اپنی ماں دی گودی میں تشریف لے کے آئے, حضور نے فرمایا کہ بیٹی فاطمہ گڑتی دیتی ہے؟ عرض کیتی نہیں بابا جی تہاڈے تو بغیر گڑتی کنے دینی ہے؟ تو سیدہ نے عرض کیتی ابو جی گھی لے کے آواں, کھجور لے کے آواں, شہد لے کے آواں؟ میرے نبی پاک نے فرمایا نہیں نہیں اسی انہوں اپنی زبان دے چوسے دینے نے, اسی انہوں اپنی زبان دے چوسے دینے نے, اے گڑتی دینی ہے. مولا علی آئے تو نبی دی زبان دے چوسے ملے, سیدہ زہرا پاک آئیاں تو نبی دی زبان دے چوسے ملے, امام حسن آئے تو نبی دی زبان دے چوسے ملے, تے امام حسین آئے تو نبی دی زبان دے چوسے ملے نے. اچھا اچھا بولو سبحان اللہ. ایک گھر والے عظمت والا کیوں نہ ہوئے؟ آج گھر دے وچ گھر دے اندر آج کوئی بندہ تہاڈے وچ یا میں خود ہی سالن وچ جا کے تھک سٹ دئیے تے آکھے ساڈے بچے کھا لین نا, بچے ساڈے دل اوکھا کرنگے تے واہ کملی والے تیرے لاب دہن تو صدقے جائیے, تہاڈے لاب تو صدقے جائیے جنہاں نو چوس مولا علی رہنے, جنہاں نو حسن تے حسین ورگے چوس رہے. آج لوگ کہندے نے کہ نبی ساڈے ورگے نے, تے جڑے اپنے ورگے کہندے نے جا کے اپنی گھر دی پتیلی دے وچ تھک سٹ کے تے ویکھ کہ تیری بی بی پھر بعد وچ تیرا کی حال کر دی ہے. تے او کملی والے ورگا بننا ہے, او جندو تھک لگا دے وے نا تے 70 صحابہ او تو کھانا کھا جاندے نے, 1500 صحابہ جڑے نے پانی پی جاندے نے ایک چھوٹے جے پیالے دے وچ جندے وچ حضور اپنا ہاتھ رکھ دین. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں آ گئے. حضور آقا علیہ السلام نے نا امام حسین علیہ السلام نو اپنے ہاتھاں دے وچ اٹھا لیا. ان حضور نے گڑتی دینی ہے امام حسین علیہ السلام نو. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جڑا چکن والا اے امام الانبیاء ہے, جڑا گودی دے وچ اے امام شہداء ہے, او نبیاں دا سردار ہے, اے شہیداں دا سردار ہے, او بھی بے مثل ہے, اے بھی بے مثل ہے. اون دے تے قرآن نازل ہون والا, اے قرآن نے زے دی نوک تے پڑھن والا, اونے دندان شہید کروا کے اس دین نو بچایا, اس نے سر قلم کرا کے دین نو بچایا. اس نے اپنی جگہ امام الانبیاء نے اپنی جگہ دین دا حق ادا کیتا, نواسے نے اپنی جگہ دین دا حق ادا کیتا. انہوں نے اپنی جگہ حضور صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. جدو حسین ہو چکیا نا تو زبان دے چوسے عرض کیتی یا اللہ آج جدو ساڑھے گھر کو بچہ پیدا ہوئے نا تے ماں کھجور دی جے شہد دی مٹھی گڑتی دین دی ہے. عرض کیتی یا اللہ تیرے حسین واسطے مٹھی گڑتی نہیں, نبی دے زبان دے چوسے ملدے پہنے. اللہ نے فرمایا دنیا والے ہو میں ہر چیز مٹھی بنائی ہے پر محمد دی زبان نالو مٹھی چیز بنائی کوئی نہیں. چیزاں تا ساریاں مٹھیاں نے پر جڑی کملی والے دی زبان مٹھی بنائی ہے نا انی کوئی چیز مٹھی نہیں بنائی. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ککھ سواد نا ککھ سواد نا اے مشری اندر
تے کھنڈا بھی چکھے گٹھیاں اینا ساریاں چیزاں نالو اے گلہ حضور دیاں مٹھیاں. فرمایا کہ اینی مٹھی اسی کو چیز بنائی نہیں جنہیں کملی والے دی زبان نو مٹھا بنا دیتا. 10 سال دا بچہ ایک مائی حضور دی بارگاہ دے وچ لے کے آگے کہنے لگی حضور 9-10 سال دا ہو گیا بچہ میرا بولدا نہیں. حضور نے بچے دی ٹھوڈی تھلے رحمت والا ہاتھ رکھیا فرمایا پترا بولدا کیوں نہیں؟ کہ وہ بچہ بولن لگ پیا, وہ بچہ گلاں کرن لگ پیا. ماں دوڑ کے آ کے کہنے لگی کہ بیٹا تیرا ابو بلاندا رہا, تیری امی بلاندی رہی, بہنا بلاندی رہی نے نہیں بولیا تے اج کملی والے بلایا تے بول پے ہیں. تے بچہ بول کے کہنے لگا میں نے بلایا تے بڑیا نے وے پر محمد ورگا میٹھا کسے بلایا ہی کوئی نہیں. میں نے کملی والے ورگا میٹھا کدے کسے بلایا ہی نہیں. گرامی قدر حضرات, نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے گڑتی امام حسین علیہ السلام نو دیتی نا, تے امام علی مقام نے اپنی نانے جان دی زبان دے چوسے لے ایک گڑتی ملی. نوجوان جڑے ویلے آزان دا ویلا آیا, اج ساڈے بچے دے کان دے وچ آزان کاری صاحب پڑھدے نے, ساڈے بچے دے کان دے وچ آزان کوئی مفسر پڑھدا ہے, کسے بچے دے کان دے وچ آواز کاری قرآن پڑھدا ہے, کسے بچے دے کان وچ آزان کوئی مفسر پڑھدا ہے, کوئی کاری قرآن پڑھدا ہے, کوئی شیخ الحدیث پڑھدا ہے, کسے بچے دے کان وچ آزان بابا فرید پڑھدا ہے, کسے بچے دے کان وچ آزان پیر میر علی شاہ پڑھدے نے, کسے بچے دے کان وچ آزان داتا علی حجویری پڑھدے نے, کسے دے کان وچ آزان غوث پاک پڑھدے نے. پر میں حسین دی عظمت قربان جاواں, حسین دے کنا دی وچ آزان اونے پڑھی ہے جڑا